اللہ نے فرمایا مینوں قسم زمانے دی، رب نے زمانے دی ہی قسم کیوں اٹھائی؟ رب کسی اور چیز دی قسم اٹھا لے گا۔ سنو نوجوانوں، اللہ کریم نے رجا فرمایا والعصر الا الانسان لفی خسر۔ پروردگار نے فرمایا مینوں قسم زمانے دی، اللہ نے فرمایا بے شک انسان گھاٹے دے اندر ہے۔ اللہ فرمایا مینوں قسم زمانے دی، بے شک انسان گھاٹے دے اندر ہے۔ اللہ نے زمانے دی قسم کیوں اٹھائی؟ اللہ نے فرمایا انسان گھاٹے دے اندر ہے، مینوں قسم زمانے دی۔ نوجوانوں گھومن شابالیو، قرب و جوار تو آنے والیو، اللہ فرمایا آن والے آؤ، اے آئندہ زمانے دے اندر آن والے آؤ۔ ابو جال نو تو نہیں ویکھیا، ابو لہب نو تو نہیں ویکھیا، نمرود نو تو نہیں ویکھیا، اے سارے فرعوناں نو تو نہیں ویکھیا، کسے شداد نو تو نہیں ویکھیا، حمان ورگے کافراں نو تو نہیں ویکھیا۔ او جنہاں دیاں گردناں اکڑ گئیاں، جنہیں اپنے خدائی دے دعوے کر لے، اپنے اپنے وقتاں دے خدا بن گئے، جنہاں نے بڑے بڑے محل بنا لے۔ اللہ فرما تو تے نہیں ویکھیا، پر اس زمانے نے ویکھیا، انہیں ابو جال بھی ویکھیا، اس زمانے نے ابو لہب نو بھی ویکھیا، اس زمانے نے فرعون نو بھی ویکھیا، اس زمانے نے نمرود نو بھی ویکھیا، اس زمانے نے شداد نو بھی ویکھیا، اس زمانے نے حمان نو بھی ویکھیا۔ اللہ فرماتا پوچھ لے زمانے کھولو ان الانسان لفی خسر۔ اللہ نے رشا فرمایا سارے گھاٹے دے اندر گئے ہیں، او جنہاں نے بڑے بڑے محل بنا لے۔ اللہ فرمایا گھاٹے دے اندر گئے ہیں، جنہاں نے دودیاں نہراں چلا لیاں او بھی گھاٹے دے اندر چلے گئے، جنہاں نے باغ ارم بنا لے او بھی بادشاہ گھاٹے دے اندر چلے گئے، خدایاں دے دعوے کرنے والے او سارے فرعون بھی گھاٹے چلے گئے، نمرود ورگے گھاٹے چلے گئے۔ اللہ فرماندا پوچھ لے زمانے کھولو تو تے نہیں ویکھیا، زمانے دی اکھ نے ویکھیا، بڑے بڑے شداد اے سارے گھاٹے دے اندر چلے گئے۔ اللہ فرماندا پوچھ لے زمانے کھولو اس زمانے دی نگاہ نے دیکھیا، کدھر انسان دنیا دے بھلیکھیا چ نہ پے جائیں۔ پوچھ لے زمانے دے کھولو جنہاں نے اپنے رب کولوں منہ موڑیا، اللہ فرماندا سارے گھاٹے دے اندر گئے نے۔ اللہ دا قرآن کدے جھوٹا نہیں ہو سکدا، زمین تے آسمان مل جان رب دی بات کدے نہیں ٹل سکدی۔ اللہ فرمایا والعصر ان الانسان لفی خسر۔ اللہ فرماتا مینوں قسم زمانے دی، مینوں قسم زمانے دی۔ اللہ فرماتا انسان گھاٹے چ رہ گئے نے۔ عرض کی دیا اللہ گھاٹے چ کیویں ٹر گئے؟ فرمایا انہاں دنیا نال پیار کر لیا، دنیا دے محلات نال پیار کر لیا، دنیا دی زیب و زینت نال پیار کر لیا، اپنے رب وال منہ موڑ کے جنہاں نے زمانے وال منہ کر لیا۔ اللہ فرماتا قسم زمانے دی پوچھ لے زمانے کھولو او سارے گھاٹے دے اندر گئے نے۔ عرض کی دیا اللہ پھر گھاٹے چ کون نہیں گیا؟ اللہ فرمایا الا الذین آمنوا، پوچھ لے زمانے کھولو جڑے ایمان والے رہے نے گھاٹے چ نہیں گئے۔ زمانے کھولو توجہ ہے بھائی؟ اچھا بولو سارے سبحان اللہ۔ اللہ فرماتا پوچھ لے زمانے کھولو، خالق نے رجا فرمایا الا الانسان لفی خسر۔ پروردگار نے فرمایا انسان گھاٹے دے اندر گئے ہیں، جنہاں نے اپنے رب والوں منہ موڑ لیا، پیرے بہنے دا رنگ پیش فرمایا۔ کہ آپ رجا فرماتے نے حسن دیکھے تے رون لے ہوئی، تینوں دیتا کسے دلاسا، حسن دیکھے تے رون لے ہوئی، تینوں دیتا
کسے تلاشا عمر بندے دی انج بہانی جویں پانی وچ پتاسا چھوڑی سامی بچ گسیٹن یاد کریو ویلا کہ تو مردہ ہوئے گا تیرے کلوں ہلیا بھی نہیں جانا پھر سوڑی سامی بچ گسیٹن جتھے پرت نہ سکیں پاسا مالک تے پھون لکھا مگسی اور رتی کھٹنا ماسا حسن دیکھے رون لے آئی حسن دیکھے رون لے آئی زمانے دی قسم ان الانسان لفی خسر بندہ گھاٹے چ جا رہا انسان گھاٹے دے اندر پیر باہو فرما دے حسن دے کے رون لے ہوئی اپنے رب نہ ناتا توڑ کے دنیا نہ لگان والے حسن دے کے رون لے ہوئی تینو دتا کس دے لاسا ہو عمر بندے دی انج وہانی جویں پانی وچ پتاسا ہو کدے گھاٹے دا سودا وکھنا ہوئے تے کدھر نہر یا دریا دے کنارے کدے جا کے نہ تے پچھلے ٹائم بیٹھ جاویں تے پانی گزردا ویکھی پانی دی رفتار نو اپنی عمر سمجھ لوی تے تصور کری اپنے ذہن وچ جڑا پانی ایک بار گزر جاندا مڑ واپس کدے نہیں آیا تے گھاٹے دے سودے دا دھیان کرنا ہے نا تے اس پانی ول ویکھی یا اس مسافر ول ویکھ لے جدوں سورج ڈھلدا ہووے کہ مسافر گھر جان دی بجاوے الٹا ٹر پوے تے شام بھی پیندی ہووے تے رات اندھیری راہ نہ جانا دور سجن دا ڈیرا تو الٹے قدم بھی جاندا ہووے تے شام دا اندھیرا بھی ہوندا ہووے تے قدم پھر الٹے ٹردا ہووے جبانو اللہ کریم بار بار قرآن مجید چ فرما رہا ان الانسان لفی خسر گھاٹے چ جا رہے ہیں گھاٹے چ جا رہے ہیں اجلے زمانے کو انسان گھاٹے چ جا رہے ہیں علماء فرما دے اللہ دے نبی حضرت دانیال علیہ السلام آپ ایک دن جنگل چ گزرے جنگل چ آپ نے ہڈیاں دا ڈھانچہ دیکھیا او دے قریب ایک کاغذ دا ٹکڑا ہے یا پتھر دے ہوتے کہ تحریر لکھی ہے اللہ دے نبی دانیال علیہ السلام نے تحریر پڑھی اس ہڈیاں دے ڈھانچے دے قریب اس پتھر دے لکھیا ہے لکھیا میرا نام ہے شمشان میرے باپ دا نام ہے عود او دے باپ دا نام ہے عاد او دے باپ دا نام ہے ارم اے باغے ارم بنان والے ارم بادشاہ دی اولاد جنہاں نے دنیا تے جنتا بنا لیاں جنہاں نے باغے ارم دنیا تے بنا لے او دا پڑا پوتا ہے او دی تحریر لکھی ہے او بادشاہ اپنے زمانے دا انہیں لکھیا میرا نام شمشام ہے کہنے لگا میری 1700 سال عمر ہوئی 1700 سال میری عمر ہو گئی کہنے لگا میں 1200 کباریاں لڑکیاں دے نال شادی کی تھی میری ہزاراں دی تعداد چ اولاد ہوئی کہندا میں اپنی زندگی دے اندر 4000 شہر آباد کیتے اپنی زندگی دے اندر ہزاراں جگہ جت لیاں کہن لگا میرے خزانیاں دیاں چابیاں 400 خچر اٹھا دینے کہندا ایک دن میں وقت عظیم بادشاہ جنہیں خدائی دا دعویٰ بھی کر لیا شمشام نے لکھیا ہے ایک دن اپنے لشکر دے نال اس جنگل چ گزر گیا میں اپنے لشکر تو بچھڑ گیا میں اج بھوک نال مر چلیا میں جاندی واریے سے پتھر تے تحریر لکھ کے چلیا کدھرے دنیا دے پھلے کھجنا اور
لے جایا آج کہندا اج میں بھکھا مر چلے ہاں اج مینوں خیال پیا آندا ہے کو میرے کولوں موتی لے لے میرے کولوں بادشاہی لے لے کوئی اج میرے کولوں میرے تخت تاج لے لے ایک گھٹ پانی پلا دے وے ایک مٹھی جواں دی دے دے وے کوئی میری اج ساری بادشاہی رکھ لوے میں دنیا تو جاندا جاندا پیغام دے کے چلے آ جائیں کدرے گاٹے دا سودا نہ کر جائیں پدیا کدرے اپنے رب نو نہ بھول جاویں کدرے دنیا پیچھے لگ کے دنیا بناون والے نو نہ بھول جائیں کدرے خالق نو بھول نہ جاویں کدرے مخلوق دے پیچھے نہ لگ جاویں رزق کے پیچھے لگ کے کدرے رازق نو نہ بھول جاویں انہیں بادشاہ نے لکھے آئے کہنے لگا دنیا والے ہو نہ جاندا جاندا پیغام دے کے چلے آ جائیں کدرے گھاٹے دے سودے نہ کرے آج عارف کڑی میاں محمد بوی دی روح تڑپ گئی کہ آپ فرما دے نے دنیا نال نا اے گئی کسے دے تے ٹر ٹر گئے اکلے اوہ چنگے جنہ چھڑ رکھے اس دوڑوں ہاتھ پلے اے اوہ چنگے جنہ چھڑ رکھے اس دوڑوں ہاتھ پلے نوجوان اللہ نے ارشاد فرمایا مینوں قسم زمانے دی ان الانسان لفی خسر ان الانسان لفی خسر وہ محلات وچ لیٹن والے جنہاں دے جسم تے کدے مکھی نہیں بیٹھی جنہاں کدے اپنے کپڑے نو سلوٹ نہیں پہن دیتی مفسرین فرماندے نے فرعون دی عمر دے اندر ان ساری عمر کدے سر وچ درد ہویا ہی نہیں علماء فرماندے نے کہ نمرود نو پتہ نہیں سی بخار ہوندا کی ہے وہ جنہاں نے ایڈے ناز تے نام دے نال زندگیاں گزاریاں اللہ فرماتا ان الانسان لفی خسر گھاٹے چ چلے گئے میں نے پتہ ہے نہ گلا تے سبحان اللہ ذرا اوکھی نکل رہی ہے میں عرض کیتا سی کہ لچھے دار تقریرہ میں نے بتھیری آدھیا نے اج میں بس تو ہڑے دل تے کا ٹھوکر لگا کے جانا اور کسی عمل وچ تھوڑی جی تبدیلی آجے میری تے توڑی تے محفل کروان والے سارے دی بخشش دا وسیلہ بن جائے نمرود نو بخار دا پتہ نہیں ہوندا کی ہے فرعون دے سارے چ کدے درد ہویا ہی نہیں 400 سال عمر نمرود دی مگر اللہ فرما رہے ان الانسان لفی خسر گھاٹے چ گیا وہ گھاٹے چ گیا کیوں وجہ کی پاک پتن دی نگری دا تاجدار زہد الانبیاء چشتیاں دا امام حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ فرد واحد فرد الافراد فرد الفرید حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ تے بابا گرو نانک سکھاں دا گرو بڑی یاری سی بابا فرید رحمت اللہ علیہ دی تے حضرت بابا فرید رحمت اللہ علیہ تے بابا گرو نانک دی بڑی یاری سی دوویں بابے کٹھے جا رہے تے راہ وچ ریگستان آیا ریگستان دے اندر ایک انسان دی کھوپڑی ہڈیاں دا ڈھانچہ نظر آیا تے بابا فرید رحمت اللہ علیہ دے قریب بیٹھ کے تے زارو کتار رو رہے بابا گرو نانک حضرت بابا فرید رحمت اللہ علیہ دی بارگاہ چ ہاتھ جوڑے تے عرض کی تھی حضور کیوں رو رہے ہو وجہ کی
بابا فرید رحمت اللہ علیہ نے فرمایا گرو نانک تینوں پتہ ہے کھوپڑی کی دی حضور نہیں پتہ. آپ نے فرمایا یہ اپنے زمانے چ بادشاہ دی بیٹی سی. اپنے دور دے اندر بادشاہ دی بڑی لاڈلی بیٹی ہے. ایڈی لاڈلی بیٹی ایک دن دی اکھ وچ سرما دی نوکرانی پا رہی. اکھ وچ سرما پاندیاں پاندیاں دی اکھ چب گئی. انہیں اپنے باپ نو آکھیا بابا اس نوکرانی نے میری اکھ نو چبو دیتا ہے. بادشاہ نے نوکرانی مروا دیتی. فرمایا ویکھ اودویں دی اکھ چب گئی انہیں نوکرانی مروا دیتی. اج دی اکھ وچ پرندے چنجا پہ مار دینے موڑن والا ہی کوئی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ غوثیہ. اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید فیضان نظر چورا شریف پھر سید کبیر علی شاہ گیلانی. فرمایا ادو اکھ چب گئی تے نوکرانی مروا دیتی. اج اکھ وچ پرندے چنجا پہ مار دینے تے موڑن والا ہی کوئی نہیں. ایڈے گھاٹے دے سودے والے، ایڈے گھاٹے دے سودے والے، اپنے محلہ تے اپنی دولتہ تے مان کرنے والے. گرامی قدر حضرات سانو آری باللہ لوگاں نے بڑا سمجھایا. آری باللہ لوگ کہندے نے لکھیا لکھاں دے وچ اے جو ساڈے لکھیا ازل تو لکھا جو ساڈے اوہ تو لینا اوہ میں لینا. تیری میری آکڑیں ایک اس کھاتے تم بھی ٹھہ جانا میں بھی ٹھہ جانا. صدا آیا تے بکلا مار ٹرنا. اے صدا آیا تے بکلا اے بھائی مار ٹرنا. کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون. صدا آیا تے بکلا اے مار ٹرنا. ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون. صدا آیا تے بکلا مار ٹرنا. وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا. صدا آیا تے بکلا مار ٹرنا. کل من علیہا فانی ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام. صدا آیت بکلا بھائی مار ٹرنا. نہ کچھ تو کہنا نہ کچھ میں کہنا. تے تیرا میرا جھگڑا کی باقی ایتھے تو رہنا نہ میں رہنا. زندہ باد. صدا آیا تے بکلا مار ٹرنا. جدو آیا نا تیرا صدا ان اجل اللہ اذا جاء لا یؤخر وما كان لنفس ان تموت الا باذن اللہ کتابا مؤجلا. صدا آیا تے بکلا مار ٹرنا. اس ویلے تیری برادری کسے نہیں پوچھنی. اس ویلے تیری نسل کسے نہیں پوچھنی. نوجوان جدو صدا آ گیا ماں کول کھلوتی رہ جاندی.
باپ کول کھلوتا رہ جاندا دھیاں پتر کول کھلوتے رہ جاندے جانا بارن والے یار کول کھلوتے رہ جاندے حکیم بھی آ جاندے طبیب بھی آ جاندے ڈاکٹر بھی آ جاندے جب آخری ویلا آ جاندے ماما روندیاں رہ جاندیاں باپ کرلاندے رہ جاندے دھیاں تے پتر روندے رہ جاندے بہنا تے بائی ویکھدے رہ جاندے ڈاکٹر نبضاں پھڑیاں رہ جاندیاں مشیناں بولدیاں رہ جاندیاں آخری ویلا آندا ہے اکھاں کھول کے سارے ول ویکھدا ہے اج کوئی بچا لے اج کوئی بچا لے پر جدوں موت دا شکنجا آ جاندا ہے اس ویلے سارے ویکھدے رہ جاندے کوٹھیاں بھی رہ جاندیاں دولتاں بھی پیاں رہ جاندیاں یار سجن بھی ویندے رہ جاندے ڈاکٹر نبضاں پھڑے رہ جاندے جدوں تیری روح تے نکلن دا آغاز آندا ہے پھر فرشتے تیری روح نوں کھچ کے تیرے وجود چ کر دینے انیاں درداں ہوندیاں موسیٰ علیہ السلام نے فرمایا جویں زندہ بکری دی کھلیوں اتار لئی جائے مرن والے نوں ایویں تکلیف ہوندی میرے آقا نے فرمایا مرن والا انج جویں ڈوبن والا ہے جویں ڈوبن والا ہاتھ مار دے اج کوئی بچا لے مرن والا بھی انج ہو کے بھردا ہے آخری ہچکی آندی ہے سارے ویکھدے رہ جاندے نے تیری روح پرواز کر جاندی ہے اسے ویلے سارے رون تے کرلاون لگ پیندے تھوڑی دیر دے بعد تیری انگوٹھی اتار لیندے تیری گھڑیاں اتار لیندے تیرا لباس بھی سارا اتار لیندے نے تینوں پھٹے تے لٹا کے تینوں غسل کرا کے خوشبوواں لگا کے چٹے رنگ دا لٹھا لے آ کے تینوں کفن بھی پہنا دیندے کوئی دنیا دی چیز تیرے جسم نال نہ رہ جائے سارا کچھ ہی اتار لیندے جدوں جنازے دا ویلا آندا ہے سارے روندیاں تینوں وداع کر دیندے نے جدوں جنازے دا ویلا آندا ہے پھر موڈیاں تے اٹھا کے لے جاندے قبر چ رکھن دا ویلا آندا ہے کوئی آندا بڑا چنگا پتر سی کوئی آکھدا بڑا چنگا باپ سی کوئی کہندا ویر بھی چنگا سی کوئی کہندا یار بڑا چنگا سی کوئی کہندا بڑا وفادار سی پر جدوں قبر دے وچ رکھ دیندے نے تیری قبر تے مٹی پاؤں دا ویلا آندا ہے جنوں تیرے نال بہتا پیار ہوے او تیری قبر تے مٹی بھی بہتی پا کے آ جاندا ہے جدوں تیری قبر تیار ہو جاندی سارا دن تیرے نال گپا لگاون والے سارا دن تیرے نال پیار دے دعوے کرنے والے جدوں تیری قبر بن جاندی پھر آخری ویلے دعا کر کے آخ دن لے بلیا انہیں اسی چلے آئے اگے تیرے عمل اگے تیرے عمل اگے تیرے عمل آخری باری سلام کر کے ٹر پیندے پھر لپی بکی مٹی پا کے تے کر دے ڈھیر اچیرا پڑھ درود گھراں نویاں دے تے مڑ نہیں پاؤندے پھیرا نعرہ تکبیر نعرہ رسالت